أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نبی صلی اللہ علیہ وسلم کی شان میں نعت رسول صلی اللہ علیہ وسلم پیش کروں گا. جو فکرہ اچھا لگے بلند آواز سے سبحان اللہ کی گونج پیدا ہو جانی چاہیے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے. سونے ورگا نہ جگ وچ آیا تے سونیا دے مان ٹوٹ گئے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے. سونے تے من مونے آقا ہر سونے تو سونے آقا. سونے تے من مونے آقا ہر سونے تو سونے آقا. جدو حبشی نو سینے نال لایا او جدو حبشی نو سینے نال لایا تے سونیا دے مان ٹوٹ گئے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے. سونے ورگا نہ جگ وچ آیا تے سونیا دے مان ٹوٹ گئے. کالی زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی. کالی زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی. او جدو زلفاں نو چہرے تو ہٹایا او جدو زلفاں نو چہرے تو ہٹایا تے سونیا دے مان ٹوٹ گئے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے. یوسف ورگے اوہدے بردے سونے حوض دا پانی بردے. یوسف ورگے اوہدے بردے سونے حوض دا پانی بردے. سونے ورگا نہ جگ وچ آیا او سونے ورگا نہ کسے مائی جایا تے سونیا دے مان ٹوٹ گئے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونیا دے مان ٹوٹ گئے. سونے تے من مونے آقا ہر سونے تو سونے آقا. سونے تے من مونے آقا ہر سونے تو سونے آقا. جدو حبشی نو سینے نال لایا او جدو حبشی نو سینے نال لایا تے سونیا دے مان ٹوٹ گئے. کڈا سونا رب سونے نے سونے نو بنایا تے سونے